برکت والا چہرہ ہے. قربان جاواں میدان منا یا میدان عرفات وچ حضور موجود نے. اللہ سب نو زیارت نصیب فرمائے. ویکھن والے ویکھ کے کہندے نے انج کہہ لو ترجمہ انج کر لو پیر مہر علی شاہ گولڑوی رحمت اللہ تعالی علیہ آپ دی روح مبارک اس مقام تے وجد کر دی جدو ویکھے آوے امام الانبیاء علیہ السلام دے چہرہ و دوہا نو ویکھن والے اپنی زبانہ تے ایک کلمے لے آندے نے ھذا وجہ مبارکن. یہ چہرہ بڑا برکت والا ہے, یہ چہرہ بڑا نور والا ہے. چہرے نو ویکھن والے نو رب یاد آ جاندا ہے. تے پیر مہر علی شاہ گولڑوی رحمت اللہ تعالی علیہ آپ نے جدو تکیا, آپ نے جدو ویکھیا, آپ نے زمانے والے نو دس دتا کائنات والیو میں ختم نبوت دے تاجدار رب دے یار دے چہرہ و دوہا دی زیارت کیتی ہے. لوکاں عرض کیتی حضور دسو تے صحیح سرکار دا چہرہ و دوہا کیویں دا ہے. حضور امام الانبیاء علیہ السلام دیاں ابروئے مبارک کیسیاں نے, حضور دی پشانی نور کیسی ہے. آپ فرماتے نے میں دسنا وا. حضور دسو آپ فرماتے نے میرے کولو پوچھو تے میں آکھاں گا مکھ چند بدر شاشانی مکھ مقدر اس بندے دے جڑا اجے بھی چپ کر کے بہ رہے ویکھ کتھے گل لے گیا نبی پاک امام الانبیاء دے غلاموں غوث پاک دا پتر پیا ترجمہ کردا ہے مکھ چند بدر شاشانی مکھ چند بدر گونج پا دیو مکھ چند بدر شاشانی متھے چمک دی لاٹ یہ متھے چمک دی لاٹ نورا نورانی متھے چمک دی لاٹ نورانی کالی زلف تے آنکھ مستاں کالی زلف تے آنکھ اچھی اچھی بولو کالی زلف تے آنکھ مستانی کالی زلف تے آنکھ مستانی مخمور آنکھاں ہن مد بریاں مخمور مد بریاں مخمور آنکھاں ہن مد بریاں. اے پیر مہر علی شاہ گولڑوی رحمت اللہ تعالی علیہ سنتاں چھڑیاں نے تھکاوٹ ہوئی سنتاں چھڑیاں تھکاوٹ ہوئی یہ سنتاں چھڑ دیتیاں نے سنتاں چھڑ دیتیاں نے کہ آج فرض پڑھ لینا وا جڑے ویلے فرض پڑھے آپ بستر تے لیٹے نے بستر تے لیٹے نے اکھاں بند ہویاں دل دیاں اکھاں کھلیاں ودوہا دے چہرے والا آ گیا مازاغ دے کاجل والا نبی حسن مصطفیٰ دے جلوے وخون آ گئے. امام الانبیاء علیہ السلام نے فرمایا مہر علی میری آلو کے میریاں سنتاں پیا چھڑنا ہے میری آلو کے میریاں سنتاں پیا چھڑنا ہے. اللہ اللہ قربان جاواں ادھر جدوں پیر مہر علی شاہ گولڑوی رحمت اللہ علیہ آپ نے زیارت کر لئی آپ نے حسن مصطفیٰ دا جلوہ ویکھ لیا لوکاں دے سامنے بیان کر دیتا بابے نے گل ختم کر دیتی. بابا جی فرما دے نے سن لو آج تے لوکاں نے اے چیز نو اپنا لے جی بابے شاہی کوئی نہیں میں کیا تیرے ہون گے ساڈے تے پیر مہر علی شاہ گولڑوی رحمت اللہ تعالی علیہ او بابا اے جنوں مدینے دا تاجدار اپنیاں زیارتاں پیا کرواندا ساڈے تے بابے او نے جنہاں نوں مدینے والا اپنیاں زیارتاں کروا رہا اسی ہر گہرا گہرا نتھو خیرہ نو من دے نہیں
اسی تے مننے انہاں نوں جنہاں نوں امام الانبیاء زیارتاں کروا جنہاں نوں میرا نبی میں دسنا سی انہاں بابیاں نوں مننے ہر ایرا غیرا نتھو خیرے نو سی نہیں من دے اسی انہاں نوں مننے پیر مہر علی شاہ حضور تے دسو چہرہ بدوہا ویکھیا جے کیا چہرہ ہی ویکھیا جے آپ نے فرمایا ہاں امام الانبیاء علیہ السلام دے وجود نور نو میں تکیا وے اکھاں مبارکاں میں ویکھیاں وے بدوہا دا چہرہ میں ویکھیا واللیل دی ظلم میں ویکھی اے پشانی نبوت امام الانبیاء علیہ السلام دی نو میں تکیا وے آپ فرما دے نے میں سارا سرکار مدینہ امام الانبیاء دے چہرہ منور دی ساری زیارت کی ہے بابا جی اے تے دسو پھر گل تے مکاؤ آپ فرما دے نے میں دسنا اس صورت نو میں جا اس صورت نو میں جانا کھاں اس صورت کہاں جانا کھاں کے جانے جہاں یا اللہ جڑا اونچا پڑے آج سمے مدینے والے دی زیارت ہو جائے اس صورت نو میں کہاں جانا کھاں کے جانے جہانا کہاں جانا کھاں کے جان سچ آکھاں تے رب دی میں شانا کھاں سچ آکھاں تے آئی بابے من رانی فقط را لحق سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں ہاذا وجہ مبارکن جڑا حضور نو ویکھدا ہے کہندا ہے چہرہ بڑا برکت والا ہے صحابی فرماتے ہیں میں حضور دے قریب بیٹھا ہاں میں ویکھنا پیا ہاں ہر آن والا میرے نبی نو تکدا ہے ویکھدا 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 رجدا ہی نہیں زبان تے بے ساختہ جملے آ جاندے نے کہندا ہے ہاذا وجہ مبارک نے چہرہ برکت والا ہے یہ چہرہ بولو بولو یہ چہرہ